Bismillah ar-Rahman ar-Rahim. Dear student, today we are going to explain a respiratory disorder from second year biology. The second year biology na nan mung discuss ko respiratory disorder haga bimare haga disorder chaga da sa gasto nizam sari hai tung respiratory disorder order sa to jo khabar pa tartib ki disorder sa to pa kar ki pa normal kar ke sa be tartibi rashi gadbad pa ke rashi میں تم کو سوچ دا ڈس آرڈر دی لگا تو صحیح خوراک کے یا ساخ لی اور جو کل انسان تو زکام ہو لگی نبیا دا شانتی اگر ایکٹیویٹیز کارونا نشی کو لیں دی تم کو سوائی چھ پلے ساخ استو پلے نظام کی سا ڈس آرڈر سا بیماری راغ لی دا تم کو بدا سی کچھ دوس ڈیزیز اور ابنارمیلیٹیز ریلیٹیڈ ٹو دا ریسپیریٹری سسٹم ہاگا بیماری ہاگا ابنارمیلیٹیز جگہ دا ریسپیریٹری سسٹم سے تعلق ساتھی نہ تم کو ریسپیریٹری ڈس آرڈرس دری ریسپریٹری ڈس آرڈر دو گروپ نے دیو دے اپر ریسپریٹری ٹریک ڈس آرڈر چاہ زم سرا دا پیرنگس نہ پبرا پیرنگس آگے نہ پبرا چکم دا پوزا اور دی چکم ریلیٹڈ پارٹس نہ یہ تم کا سو اپر ریسپریٹری ڈس آرڈر بیا لیرنگس یا لنگس کے چکم ڈس آرڈر نہ یہ تم کا سو لوور ریسپریٹری ڈس آرڈر نو پائے کم گا دا ادو ڈس آرڈر ستا سو پری بک کی دیو دے سائنوسائٹس اوبل دے اٹائٹس میڈیا سائنوسائٹس That is a meaning like a sinusitis, that is a manas adha. Sinus we holes, sinus to iraka holes to we, holes to we, suru to we. Ya cavities chita to we. There are four sinuses in human body. Pa human body ki salur sinuses di. Sangha chunga da diagram jod kade di. Like that human body kam facial makh kam region di. پدے کے دل تمگا دی دے کہ اڈو کی دی اور پاگا بونس کی خالی زیو نے دی سری پکے خالی زیو نے دی چاہے تمگا سوایو دل تا چکم دا دو دی دے دے آئیز دا پاسا دے آربٹ دا پاسا چکم اڈو کی دی پائے کہ کچ کچ ہولز دی خالی زیو نے دی پکے نئے تمگا فرنٹل سائنوسس سو تو آئیو فرنٹل سائنوسس بیا دل تا دی تو چک بونے دا مخ دا دا اڈو کی دی کہ دن نا پدے کیم خالی زیو نشتا نئے تمنگ سوائے میگزیلری سائنوس دا ہم سلور دی یو یو سائڈ تا بل بل سائڈ تا وس نارمل دا سائنوس کو ہیل دی صحیح لگا سنگ چ پانی یغا وبوت میں لوی نغا صحیح ولاڑے ہو جکلا وب پک می شی نغا بیاس شی مڑا وی شی وس دا سائڈ چ کم دی ندی تے انفیکشن شی دی دا مڑا وی شی وی دی دا انفیکشن ہا انفیکشن جگہ پر فرنٹل سائنوس کی راشی یا پر میگزیلری سائنوس کی راشی نئے تمنگ سوائے سائنوسائٹس خبر کلیئر شو وز دا سائنوسائٹس کار سرے پدی کی ایئر وی او دا پدی مخ کی لائٹنس پیدا کیے دا مخ دا انسان سنگ سپک کاری کپرس کا انسان تکل زکام ہو لیکن بیا مخ سے جیسے درون درونی کا نا نو دا لائٹنس پیدا کی او بل دا کیویٹیز کی اینٹی باڈیز پیدا کی سکئی اینٹی باڈیز جگہ زمنگا ڈیفینس کی سکئی ڈیفینس کی جرمس خلاف میوکس یو پاگا میوکس کی اینٹی باڈیز بھی اور دا آئٹس دا لفظ چکل آئٹس راش ہے دا مانا دا انفلیمیشن انفلیمیشن ست ہوئی سوزش تو ہوئی یا تکلیف تو ہوئی سوزش پا انفلیمیشن کی دا دری سلور خبر ہی دی چی پاڑے کہ با پین بہم بھی درد بہم بھی سویننگ آزے با پڑ سی دیرے بہم بھی پائے کہ با سروال ہم راگ دی کہ دیشی آلتا فیور ٹیمپریچر ہم ہائی وی اور وین پکی بلیڈنگ پکی ہم شوی نو دی دری سلور خبر تم کمبائن سو انفلیمیشن بیا د دې سائنوسائټس ټایپس دي دا ځان سره نوٹ کی یو خو داسې دی اکیوټ وچ کنٹینیو فار ا شارٹ ٹائم چې هغه د لږ ټایم دپاره یې وچ کنٹینیو فار شارٹ ټایم بل سری بل دی ریکرنٹ ریکرنٹ هغه بیماری ته وایي چې هغه بار بار دوہراویږي انسان خوشی بیا ته لکه اوس زکام ته تولیږي ته خوش بیا ته تولیږي بیا خوشی بیا ته تولیږي دې ته موږ سوای ریکرنٹ او بل سری اسٹوڈنٹ بل زموږ سره دی کرانک کرانک کنڈیشن تو چاغ لانگ ٹائم وی اور باڈی پارا ڈیر خطرناک نہیں تو بھی ہم سو کرانک کنڈیشن نو دا سائنوسائٹس دا شارٹ ٹائم ہم کی دیشی بار بار دوہراوے دے ہم شی اور کرانک ہم کی دیشی شارٹ ٹائم تم گا ایکیوٹ بار بار چاہے دوہراوی گئے تم گے ریکرن اور چاہے ڈیر کا لانگ ٹائم رہے تم گا سو کرانک کنڈیشن بیا ڈیفینیشن آف سائنوسائٹس ہم سمینشن آف نیزل سائنوسس اسکان سائنوسائٹس چکم زموں سرا سائنوسس دی یا نیزل سائنوسس دی یا کم کیویٹیز دی دا انفلیمیشن تم گسو سائنوسائٹس
The other cause is the neuro infection. The infection bacteria hum kereshi, virus hum kereshi, aw pollen grain hum kereshi. Pollen grain satoi, the gulun chukam aga buru shanti aga tasoi, pollen grain. Aw da pollen grain da pa insanano ki dam peda kai hai, hay fever. Bal sa cause kereshi, bal kereshi dryness in homes, like was da se khali ki aga ear condition. چ ایئر کنڈیشن روم کی کی یا پہ گاڑی کی نو بیا صحیح سا نشی غستی او دا ایئر کنڈیشن یا کم سیزن دی اگینا کلورو فلورو کاربن دا کیمیکل تی ہم خارجی یو دام خطرناک سیزن دی ڈسٹ یو کس دا سے جو پدڑو کی مسلسل کار کئی ایتم دا انفیکشن کے دیشی پلوٹنٹ یا دا سے کسان دی چگا پہ اڈو کی کار کئی یا پہ ہیوی فیکٹریز کی کار کل دیٹ از یاد پولوشن وی آلودگی ہوئی پکی کیمیکلس بھی پکی ایریٹنٹس پکی ہوئی ہیوی میٹلس پکی ہوئی نہیں تھا دا کنڈیشن کاز کے دیشی سائن اینڈ سمٹم دھاری بیماری خپل علامات ہوئی دو آغا علامات سے دی نیزل ابسٹرکشن ابسٹرکشن سے تو رکاوٹ تو ہے رکا ابسٹرکشن سے تو ہی چکل سائنوسائٹس کنڈیشن انسان دا پوز بند دی پس دے پوزی نے بسرا جی پس پر آ جی پس ستے نو تو یا پیورلنٹ یعنی دینے بس کی کہ ڈسچارج بکی گی ڈسچارج یعنی دس ڈسچارج بکی گی دس یوب شانتی چغبا نو پشانتی جڑی فیشل پین دا انسان با پمخ باندھے درد تکلیف محسوس ہوئی ہیڈ ایک بسر بم دڑی تب ہم وی لاس سینس آف اسمیل ادے بینول نہ شکولے نہ بہ پوئے گی بس دے بیماریں چکل ہوں گے علاج کو داغے نمک کی ہوں گے اسٹیپ کو آئے تو ڈائگنوسس ڈائگنوسس سے تو اسٹونڈا تشخیص تو ستوئی رکھا تشخیص تشخیص ستوئی ٹو ٹریس دا پارٹیکولر ڈیزیز جو بیماری تو معلوم ہے پٹیسٹونو باندھے یا پنو ٹیکنیکس باندھے اے پارا ہوں گے ایکس ریز کو لیشو ایم آر آئی ہم کو لیشو سی ٹی اسکین ہم کو لیشو بیا ٹریٹمنٹ آغازرین نورا معشومان پارا دے نیبولائزیشن نیبولائزیشن ستوئی نیبولائزر یو مشین وی اگر بلاس والا مشین وی عادل طور پر خلا اکیویٹی شان کی اور بلاس ہوتا دن نزین اور پوز موزے کو لاؤشی ارے تم کا سوئیں نیبولائزیشن نیزل اسپرے غٹ کسان اگر اسپرے ہم یوز کو لیشی اگر اسپرے چکل روکی نہ پوزے لگا کو لاؤشی اینٹی بایوٹکس دیوا دوائیں راخ لی اینٹی بایوٹکس پر راخ لی اینٹی بیکٹیریل اور اینٹی وائرل دا بیکٹیریا اور دا وائرس چکم میڈیسن اگر راخ لی اینٹی الرجک یو کس تی اگر تی الرجی کی نو اگر الرجی خلاف اگر میڈیسن اگر با را اخلی نو دا مونگا ننی یو کنڈیشن ڈسکس کو خبر ڈیٹیل سر اگر سو سائنوسائٹس سائنوسائٹس دا اگر بیماری دا چی پدے کے دا مخکم ریجن دے پدے کے خارجی زیون دی پائے کے انفیکشن ہوشی اور انسان درد تکلیف محسوس ہوئی نو دا یہ مونگا سو سائنوسائٹس دا سٹڈی کے انشاءاللہ چیز مشکلات بنی صحیح دا قاری سے اٹ از انف فار ٹوڈے